درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی آیت دا نشان پینتی نمبر ہے، سورہ بنی اسرائیل 15واں پارہ ہے۔ پچھلی آیت دے اندر اللہ فرما رہے سن کہ جدوں تواڈے کولوں تسی کسی نال وعدہ کرو تے پھر اس وعدے نو پورا کریا کرو۔ اگلی آیت وچ ارشاد فرمایا وَأَوْفُوا الْكَيْلَ اِذَا كِلْتُمْ وَازِنُوا بِالْقِسْطَاسِ الْمُسْتَقِيمِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا، اور پورا ماپو اذا کلتم وازنوا بالقسطاس المستقیم، اور جدو تسی کسی نو چیز ماپ کے دین لگو تے فرمایا پورا ترازو رکھیا کرو۔ کس طرح؟ جو بالکل درست ہوئے، جے ماپنا ہے تے پورا ماپ کے دینا ہے، جے تول کے دینا ہے تے پھر بھی پورا تول کے دینا ہے، ماپ تول وچ کمی کرنی نہیں۔ ذالک خیر و احسن تاویلا، تے فرمایا یہ طریقہ بہتر ہے اور اس دا انجام بھی بہت اچھا ہے۔ یہ طریقہ بھی بہتر ہے تے دا انجام بھی اچھا ہے۔ کچھ ایسے غیر مسلم لوگ جنہاں نے اپنا ماپ تول صحیح قرآن دے طریقے نال کر کے تے اپنی تجارت دا لویا بنا لیا ہے۔ قرآن نے ویکھو کڈی سونی بات دسی ہے، فرمایا کہ اگر تسی اپنا ماپ تول پورا رکھو گے تو پھر تانوں اپنی دکانداری چمکان دی ضرورت نہیں پوے گی، بلکہ وہ جڑا تسی عدل تے انصاف دے نال اپنا ترازو بہتر رکھ دیو، او دے نال ہی اللہ تواڈے کاروبار چ برکت پا دے گا، تواڈی روزی دے اندر برکت آ جاوے گی۔ اور ایسے کئی غیر مسلم ممالک جنہاں نے قرآن دے دسے ہوئے اصولاں دے مطابق اپنی تجارت نوں جڑا ہے چلایا ہے تے انہاں نے اپنی تجارت نوں چار چن لا لے نے۔ انہاں دے اپنے کی بلکہ غیر بھی اس بات نوں مانتے نے کہ انہاں نے اپنا ماپ تول جڑا ہے قرآن اور حدیث والا کر لیا ہے۔ تے بڑے ایسے لوگ ساڈے مسلماناں دے اندر جڑے اپنے رزق نوں ودان دے چکر دے اندر ماپ تول چ کمی کردے نے، تے بجائے اس دے کہ کاروبار زیادہ ہوئے، بجائے اس دے کہ رزق وچ برکت آئے، وہ بیڑا ہی غرق ہو جاندا ہے۔ وہ چند دنوں تو بعد جو جڑا کاروبار ہے بالکل ختم ہو جاندا ہے۔ فرمایا ترازو ایک ایسی چیز ہے کہ جس دے متعلق بڑی سختی دے نال پوچھا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، اور فرمایا نہ پیروی کرو اس چیز دی کہ جس دا تانوں علم نہیں، نہ پیروی کرو اس چیز دی جدا تانوں علم نہیں ہے۔ یعنی کہ غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو تعلیم دیتی جا رہی ہے کہ وہم و گمان اور ظن و تخمین دے پیروکار نہ بنو، بلکہ علم و یقین دا روشن چراغ ہاتھ دے اندر لے کے تے زندگی نو گزارن دی کوشش وچ لگ جاؤ اور سفر نو طے کر دے جاؤ تے تسی کامیابی تک پہنچ جاؤ گے۔ جس بات دا علم نہ ہوئے فرمایا اس بات نو کرنا چاہیے، جس بات دا علم نہیں انہوں کرنا نہیں۔ علی بن ابی طلحہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں یہ بات نو روایت کردے نے، آپ بیان فرماندے نے کہ لا تقل، ایسی گل کدی نہ کرو کہ جدا تانوں علم نہیں ہے۔ فرمایا کہ ایسی بات نو اس انسان دی طرف منسوب کرنا کہ جس بات دا تانوں علم نہ ہوئے، جس بات دی خبر پکی نہ ہوئے، فرمایا بندہ اس دے اندر بھی گناہ گار ہوندا ہے۔ جس طرح جھوٹیاں گواہیاں نے، اللہ کریم قرآن دے اندر فرماندے نے اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم، فرمایا کہ
بعض بدگمانیاں ایسیاں ہوندیاں نے کہ جیڑیاں بندے نو گناہ تک لے کے جاندیاں نے. بعض بدگمانیاں ایسیاں نے کہ جیڑیاں بندے نو، اور دور رہا کرو کثرت دے نال بدگمانیاں تو. کسے دے متعلق برا خیال کرنا یہ بھی انسان دے ایمان دے ختم ہون دا خدشہ ہوندا ہے. حدیث پاک دے اندر آندا ہے، فرمایا کہ بدگمانی دے کولو بچ کے رہا کرو، کیونکہ بدگمانی سب تو زیادہ جھوٹھی گل نو کیتا جاندا ہے. اور فرمایا کہ ایک حدیث پاک دے اندر آندا ہے کہ ایک آدمی دا یہ تقیہ کلام بہت برا ہے کہ لوگ گمان کردے نے. بدترین ایسے انسان دا رویہ ہے کہ جیڑا دوسرے دے متعلق بدگمانی پھیلا دیندا ہے. اگلی بات بڑی قابل توجہ، فرمایا ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. بے شک کن، اکھ، دل، کل اولئک کان عنہ مسئولا، تے فرمایا انہاں ساریاں دے کولو تواڈے کولو سوال کیتا جاوے گا. پھر عرض کرنا چاہ رہے ہیں، بڑی قابل توجہ بات ہے. وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ علم، جس گل دا تانوں پتہ نہ ہوئے او دے تے جرا او دے تے بحث او دے تے بات کرنی قرآن نے حکم دے دیتا ہے. ادا مطلب ہے جیڑی گل دا علم نہ ہوئے، جدے چ شک ہوئے، جدے چ گمان ہوئے، جیڑی سنی سنائی ہوئے او دے تے جرا یا او دے تے گفتگو کرنی نہیں ہے. کیوں؟ ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. فرمایا بے شک کن، اکھ، دل، ان سب دے متعلق تواڈے کولوں پوچھیا جائے گا. اللہ اکبر کبیرہ، کی پوچھیا جائے گا؟ فرمایا دسیا جا رہا کہ ہر فرد، ہر انسان اپنے لیے اللہ تعالیٰ دے حضور جو حاصل کرنا چاہتا ہے کہ میں مالک دی بارگاہ چ جاواں تے اللہ دے حضور حاضر ہوواں جدوں تے میری قبولیت ہو جاوے. فرمایا سنو، جدو مالک دی بارگاہ چ تسی حاضر ہوو گے تے پھر تواڈے کولو اے چیزاں دے متعلق پوچھیا جانا ہے. اگر تواڈا دل کسے دے متعلق غلط گمان کردا ہے تے پھر بھی تواڈے کولو پوچھیا جاوے گا. تواڈی اکھ کسے نو حیا دی نظر نال نہ ویکھے، حقارت دی نظر نال ویکھے، فرمایا پھر بھی پوچھیا جاوے گا. تے اگر تواڈے کن بدگمانیاں سن کے کسے دے متعلق برے خیال نو تصور دے اندر لے کے آندے، فرمایا پھر بھی تواڈے کولوں پوچھیا جائے گا. اس وجہ کر کے اللہ کریم دسنا چاہ رہے نے، فرمایا کہ تسی ہن وقت ویلا ہے، اس بات نو سمجھ جاؤ، اس بات دے متعلق پوچھیا جانا ہے. ہر انسان نو دی ذمہ داری دا احساس کرایا جا رہا ہے. فرمایا اوئی قوم اج اپنی انفرادی اور اجتماعی زندگی دے اندر انتہائی غیر ذمہ دارانہ رویہ اختیار کیتی ہوئی ہے کہ کاش اسی اپنی ذمہ داریاں نو سمجھ لیندے، کاش اسی اپنی اس بات نو ذہن دے اندر تسلیم کر لیندے، اور جدو جہد جڑی دوسرے غیر لغو تے غیر جناب کماں دے ول اسی اپنی جدو جہد کر رہے ہیں، یہی جدو جہد اسی اپنے اصل دی طرف کر دے تے اج اسی کامیاب ترین انسان ہوندے. فرمایا کامیاب ترین انسان کون ہے؟ جیڑا اللہ اور اس دے رسول دی بارگاہ دے اندر حاضر ہو کے اپنی زندگی نو بہتر گزار کے اپنے مالک حقیقی دی بارگاہ چ حاضر ہوئے تے حاضر ہو کے یہی عرض کرے کہ مالک تیرے دسے ہوئے پیغامات تے عمل دی کوشش دے اندر، تیرے دسے ہوئے احکام تے عمل کردیاں ہویاں اے زندگی دا سفر طے کر کے اج تیری بارگاہ دے اندر حاضر ہیں، اپنے فضل دے نال میرے تے کرم فرما تے مینوں بخشش دی نجات دے، بخشش دے دے. مالک دی بارگاہ دے اندر اے بندہ جدو عرض کردا ہے، جدو اپنی زندگی نو بہترین گزار کے جاندا ہے، فرمایا پھر اللہ کریم اس تے اپنی رحمت دا نزول فرما دیندے ہیں. ایسا سوچنا ہے اساں اپنی زندگی نو کیسا گزارنا ہے، اور کسی دے متعلق کہ جتانبو کثیر من الظن ان بعد الظن اسم. فرمایا کہ کسی دے متعلق برا خیال کرنا، بدگمانی کرنا، اے بھی گناہ ہے.
ਕਿਸੇ ਦੇ ਮੁਤਲਕ ਬੁਰਾ ਖਿਆਲ ਕਰਨਾ ਹੈ ਕੀ ਇਹ ਗੁਨਾਹ ਹੈ। ਅਸੀਂ ਕਿਸੇ ਦੇ ਮੁਤਲਕ ਬੁਰਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ। ਕਿਉਂ? ਫਰਮਾਇਆ ਹੋ ਸਕਦਾ ਜਿਸ ਨੂੰ ਤੂੰ ਬੁਰਾ ਜਾਣੇ ਉਹ ਮਾਲਕ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕਬੂਲ ਹੋਵੇ। ਇਸ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਕਿਸੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਅਸੀਂ ਬੁਰਾ ਨਾ ਕਹਿ ਸਕਨੇ ਹਾਂ, ਤੇ ਨਾ ਸਾਨੂੰ ਕਹਿਣ ਦੀ ਅੱਲਾਹ ਨੇ ਇਹ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਆਪਣਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਫਲਾਂ ਬੰਦੇ ਨੂੰ ਕਹਿ ਲਵੋ ਜੀ ਤੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਮੈਂ ਬੜਾ ਅੱਛਾ ਵਾਂ, ਤੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਮੈਂ ਬੜਾ ਅੱਛਾ ਵਾਂ। ਨਾ, فرمایا کہ ہر انسان اپنے اعمال دے متعلق اللہ دی بارگاہ دے اندر جواب دے ہوئے گا، نہ کہ کسی دوسرے دے۔ اور بجائے اس دے اے کہن دے جدو دوسرا ٹھیک ہوئے گا تو میں ٹھیک ہوواں گا، اس نال بہتر اسی خود نو ٹھیک کریے۔ جدو اسی خود ٹھیک ہوواں گے پھر کسی نو ٹھیک کرن دی ضرورت نہیں رہے گی۔ دعا ہے کہ مالک سونا عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے۔